علی محمد صاحب رحمۃ اللہ علیہ کے اور کچھ تھوڑا سا انداز آپ کے ذوق کے لیے. نبی پاک صلی اللہ علیہ وسلم کا حسن و جمال ہمارے بزرگ شاعر وہ فرماتے ہیں کہ سونا سونا چہرہ قد کاٹ بنتر بناوٹ. سبحان اللہ آتی ہے ایک باری کرو حضرت سبحان اللہ. سونا سونا چہرہ قد کاٹ, نہیں مذاق نہیں کرنا, سبحان اللہ, اللہ کی رضا کے لیے. سونا چہرہ قد کاٹ بنتر بناوٹ, ختم ہو گئی سونے اتے سجاوٹ. کسے ماں نے ہو جیا سونا نہیں جنیا, جنہیں اپنی مرضی مطابق او بنیا, جنہیں اپنی مرضی مطابق او بنیا. سوہپن نفاست دے پھلا دا تیرا, سوہپن نفاست دے پھلا دا تیرا, وا سبحان اللہ محمد دا چہرہ, وا سبحان اللہ محمد دا چہرہ. مصور نے بس انتہا کر ستی, بڑی ریج دے نال تصویر کٹی. مصور نے بس انتہا کر سکتی, بڑی ریج دے نال تصویر کٹی. حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا, محمد بنا کے قلم توڑ دیتا صلی اللہ علیہ وسلم. اور کہے عروہ سکتی قریشان جا کے, کہے عروہ سکتی کفاران جا کے, میں شاہاں دے شاہی درباران ڈٹھا. زمانے چ ایسی مثالی نہیں ملتی جویں میں محمد دے یاران ڈٹھا. زمانے چ ایسی مثالی نہیں ملتی جویں میں محمد دے یاران ڈٹھا. وضو قطرے گردے, وضو قطرے گردے, او پج پج کے پکڑن, خوشی نال مل دے رخساران ڈٹھا, خوشی نال مل دے رخساران ڈٹھا. ڈگے تھک دی ایک چھٹ بھی نہ زمین اٹھتے, ڈگے تھک دی ایک چھٹ بھی نہ زمین اٹھتے. میں ایسا کبھی بھی نظارہ نہیں دکھا. وہ چھوٹے بڑے نال ہنس ہنس کے بولے, وہ چھوٹے بڑے نال ہنس ہنس کے بولے, وہ اپنے بیگانے نال ہنس ہنس کے بولے, وہ تگڑے ماڑے نال ہنس ہنس کے بولے. میں ایسا کبھی بھی پیارا نہیں دکھا. اور پاک پیغمبر علیہ السلام دی تعلیم شاگردی جنہاں نے پیارے دی کیتی, شاگردی جنہاں نے پیارے دی کیتی. عمر ساری اندر نظارے دے بیتی, عمر ساری اندر نظارے دے بیتی. نظارے تے بیتی, اشارے تے بیتی, محمد دے سونے دوارے تے بیتی, محمد دے سونے دوارے تے بیتی. نبی دیاں فوجاں کی تاراں دے ساتھی, او لیلاں دے ساتھی, نہاراں دے ساتھی, سفر حجر نال مزاراں دے ساتھی, او مسجد دے ساتھی تے غاراں دے ساتھی. نبی دے یارانو جو مندہ صدا سی, او ظالم دیوانہ جہنم نو جاتی. اللہ ہم سب کو پاک پیغمبر علیہ السلام کے اور آقا کی جماعت کے نقش قدم پر چلنے کی توفیق عطا فرمائے. اللہ تعالی ہم سب سے یہ عمل قبول فرمائے. جن دوستوں بزرگوں نے اس پروگرام کا اہتمام کیا ہے, اللہ تعالی ان کو دنیا آخرت میں بہترین اجر بدلہ نصیب فرمائے. واقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین. سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت. داتا ایک تے منگتے, داتا ایک تے منگتے, لکھاں دیاں ٹولیاں. غنی میرا اللہ بھر دے, غنی میرا اللہ بھر دے, اوے سب دیاں جولیاں.
ہے داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں مولا تیری ذات نرالی نبی ولی سب تیرے سوالی ہائے مولا تیری ذات نرالی نبی ولی سب تیرے سوالی جیڑا تیرے در تے آوے کدی نہ موڑے اونوں خالی منگتے فقیرا دیا منگتے فقیرا دیا اوہی سندا اے بولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں تیری آس تے یا رب سائیں رانجھا صاحب توجہ کرے آجے تیری آس تے یا رب سائیں دن راتی اسی جیندے پیاں مولا انعام اللہ رانجھا صاحب اللہ دی آس دا اللہ دی امید اللہ دا سہارا غور کرے آجے تیری آس تے یا رب سائیں دن راتی اسی جیندے پیاں تیری ایک توحید دی خاطر منکر اسی صدیندے پیاں تیری ایک توحید دی خاطر گستاخ اسی صدیندے پیاں پر ملے آئے دوارا اکو ملے آئے دوارا اکو اکھاں جدوں دیاں کھولیاں اللہ دی قسم ہے اللہ زندہ ہو اللہ دی قسم کسی اور پاسے ویکھن نو دل کر